ناصرا ودليلا وعينا حتى تسكنه أرزق طوعا وتمتعه فيها طويلا لی خمسۃ بحق مظلوم رب صلی علی محمد و آل محمد الہی گناہ معاف فرما بارلا جو ہاتھ بلند نے حاجات پورے فرما بانیان فرش عزا مالک عزت وقت رزق اضافہ فرما بارلا کوئی بیمار ہے تو صحت عطا فرما بے اولاد ہے تو فرزند صالح عطا فرما کوئی غریب ہے تو غربت دور فرما مالک دورک ہے وارث دے ظہور تاجیل فرما صلی اللہ محمد و آل محمد بلند ترین صلوات خاندان رسالت بجمع کافی ہے بلند صلوات پڑھو خاندان زہرات ہکاں پڑھو تے اچھے آواز نال پڑھو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی رسول الکریم بالقاسم محمد صلوات سید العرب والعجم المکی المدنی قِلَ بِشَانِهِ وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ والصلاة والسلام على حسين المظلوم مذبوح من القفا فی الکربلا چھٹی قید سجاد دی اویلے زندگی دراز ہوئے جنہ ہے چھٹی قید سجاد دی اویلے جد گھاس کھڑیاں دے پھائے گئے گل رومن علی گھڑی زندہ اند درد آئیو کل قیدی نقصان گھڑنے رہے زندان دے درد کل قیدی نقصان گھڑنے رہے جے کو کفن سجا
پوا نہیں سکیا اندی کمبر تھیا ان کے بار گئے کھڑا با کر آدھا اٹھ جاگ مسومات جویر دے زیور نہیں لگتا زندگی دارا جندہ ہے نہیں لگتا دیکھو کفن سجا پوا نہیں سکیا اوندی گمبر دیا ان کھبائے گئے کھڑا با کر آدھائے اٹھ جاگ سکینہ دھرمیر دے زیور لائے نہیں لگتا کھڑا با کر آدھائے اٹھ جاگ سکینہ تدبیر دے زیور لائے زندگی دراز ہوئے اللہ عزت دے عزاداران دے بیڑے وسن وہ جائیں صدا وسن جنہ جاوان دے حسین مظلوم دے دکھا دا ماتم مالک کہیں عزادار نو دنیا دے کہیں بندے دا محتاج نہ فرماوے باسیت بانی میرا گھر میرا وطن حکمائی بھائی زوار جا فردہ حاضری ہو گئی کھا گئی شام اللہ عزت دے نہیں لکھتا واقع شدید کھا گئی شام زہرا دیاں عزت والیاں نوت دیاں مرحبا خدا گوائے جوانی ہوئی اللہ عزت دے بھی لیکن لفظ آکھنا سوکھ ہے بڑھنا سوکھ ہے سننا سوکھ ہے لیکن اس بی بی کو پتہ ہے جائیں بازار دا سفر بہ کے عبور کی دائے نہیں بسم اللہ زندگی دراز ہوئے اللہ عزت دے سوکھی ہے شام سوکھے ان بازار سوکھے ان دربار میں کیفیت کھلد سینہ جو شامچ زہرا دیاں عزت والیاں دیاں دا نقصان کتنا ہویا ہے کتنا عرصہ قید رہی ہے میرا تو آنے دے سوال ہے زیادہ تو زیادہ 1 سال شام دی قید نہیں بھائیے زہرا دی پردادارن تے میرا سوال ہے 20 سال دے بعد بھی کوئی دھی پہ کے شارج بھائی سلیب عباس بلے تے بین میرا مل پوگن پوچھنا نہیں پوندا بین کیڑی ہے میرا کیڑا ہے بمبر حسین تے کھلوتا بھائی جان 20 سال نہیں 10 سال نہیں 5 سال نہیں پونے 2 سال دے بعد ولی سکا برائے محمد حنفیہ سجاد دے ہاتھ جم کیا دے باکر جی بھی ڈسا سکتا ہے انہیں لٹے ہوئے پردادارہ جو میری بہن زینب کے مرحبا اتنے ڈھل لگ دیا آئے کر دے میں لکھ دفاق چاچا ہو جڑی زخمی سار والی بی بی زندگی ہوئے جندے سارے چوں خون پیا باندھے او تیری بہن آلی آئے دی فطرت ہے بھائیشاہ دی فطرت جو میرا وڈا ہوئے یا چھوٹا بہن وڈی ہوئے یا چھوٹی بہن میرا ملن فطرت بھائی زوار تصور بس بہن سر جھکے سی میرا عدب دی پیار دا ہاتھ بہن دے سر تے رکھ سی
تے حال پوچھ ممبر حسین تے کھلوتا اس تو بڑی 70 میرے کو مسائب دی نہیں 2.5 سال دے بعد ملے تے جناب عالیہ نے سر جھکائے بھرا دیں گے سجا ہاتھ چاکے محمد حنفیہ رکھے عالیہ دے سر حسین گوائے باندھی باندھی مٹی دے بہ گئی ہے نال سجاد دوین آیا ہے چاچا ہاتھ چاہ اممہ دا سر ڈکھ دا زندگی در اللہ عزت دے وے جنہ ہائی کی میں لکھ دفعہ کھا میں لکھ دفعہ کھا اللہ عزت دے وے میں لکھ دفعہ کھا ایک 70 بھائی جان تو نے حوالے کردہ واقعی کربلا اور شام دی قید دے بعد جتنیاں بھی سجاد دفنائیاں زخمی دفنائیاں ماں حسین دی تو نزد دے کیونکہ میں علاقے جی گھٹ پڑے تھے مزاج تو نہ واقف میں اس واسطے 17 چھڑیں دوائیں نا جتنیاں بھی سجاد دفنائیاں زخمی دفنائیاں شام دے جنگل چ بہن دفنائی سے گن زخمی رخسار زخمی کنڈ زخمی وطن لیو 3.5 سال بعد شام دے جنگل سجاد ماں دفنائی زندگی درازوں میں جدا ماں دا میت قبر دے حوالے کیتا ہاتھ بیر کڈے دعا ہتھاں تے خون آئی یہ نقصان کھلند سے نہ زہرا دیاں دے جو شام میں کتنا نقصان ہوئے جدا ہاتھ بیر کڈے دعا ہتھاں تے خون آئی تے باکر پوچھے بابا ہتھاں تے خون کیے پھٹ گیا سجاد دا جگر رو کیا دے بچڑا نہ روا اماں دی کانڈے اتنے زخمی آئے میں بسم اللہ کر زندگی درازوں میں اللہ عزت نانے دی قبر تے مرثیہ پڑھا سے نانے دی قبر تے نانا تیری امت سکو شام اچھے اتنا مارا ہے نا ہانج واسج نہیں آئے واسج دی دکھی ہوئے نا دکھی ہوئے ممبر حسین تے کھلوتا پیو ملسی حال پرسی اکسی بابا میں ٹھیک ہاں میرا ملسو ساکسی ٹھیک ہاں بہنہ ملسو ساکسی میں ٹھیک ہاں شاہجی بھر جائیاں ملسو ساکسی ٹھیک ہاں حسین گوائے جدہ ماں ملسی نا ماں دے گلبا میں چپیسی تے اکسی اماں ڈاڑی دکھی اماں میں بہوں اوکھا وقت ڈٹھی اماں میں بہوں غربت ڈٹھی آئیو میرا اللہ کہ مظلومیت ڈساں آلیا دی ایڈی اوکھی ہائی شام دی قید ماں دی قبر تے ہاں بیٹھی جوانی ہوئی دکھی بندے دی فطرت ہوں دیئے بولنا چاہتا ہے بول نہیں سکتا اتنی دکھی آئی 3 گھنٹے چپ کر کے بیٹھی رہی ہے اس تو بڑے ہی مسائب ہوں دن 3 گھنٹاں دے بعد اٹھئیے تے بواندیا لے پاسے آ بیٹھئیے کم دے ہوئے زخمی ہاتھ ماں دی قبر تے رکھے ہکو ان کی تسو دربار چو خالی واللہ نہ لیا ماں میں لکھتا اما قبر تو بہرانا اما تو بھی دربار گئیاں میں اما میں بھی دربار گئیاں اما تیرے تے میرے دربار اس جوان نو جگہ چھوڑیں اما تیرے تے میرے دربار چ فرق ہے اما تو گئیاں میں نا اما تو سلامت ولیاں میں تے کو دربار چ کہیں مارا نہیں ستا رہی ہے بھئی زوار تے صبر سمجھ آگے میرے اسے دی مجلس ہو جاسی ماں دی قبر تے پیشانی ٹیکیز تے روح کیا دی قبر تو بہرا ایک دفعہ دی دے سار دی حالت ریک جائے زندگی دراز ہوئے جنہ ہے کہ میں شاید وین سے کرا جو میں انتظار کھڑا کردوں
یہ نقصان ہے زہرا دیاں دھیاں دا ایڈے اوکھے ہیں بازار وطن لیو ایڈے اوکھے ہیں دربار ایڈی اوکھے ہیں پیش سوکھا دین بچے آج تا ہر بندہ دین دا ٹھیکیدار ہے تے مسلمان ہے تے کلمہ گو ہے گھر بے کے فیصلہ تا کر جو دین تے خرچ کہندہ ہوئے جڑیاں بازار چرولین کیسا آبی دیاں دھیاں ہیں مسلمان حیات کر ہاں دکھ دے لفظہ دے باقی تکلیف ہوندی ہے بھائی جان آج بندہ اپنا مرونے بیران دو نا وارث کوشش کر دیں جو میت لائے ہمیں وطن تے جو اتھائیں وطن تے دفن کری تین میت پیارن تین رشتہ دار پیارن ظالم مسلمان تے کم حیا نہیں محمد دیاں دھیاں دا کداں گھر بے کے سوچے نقصان گنے زہرا دیاں دھیاں دا پیو ستا پیس کتے نجف ماں ستی پیس مدینے بلا ستے پیس کربلا آپ چپ کر کے شام ساؤں گئی میں بسم اللہ سیرتہ فرماوے چپ کر کے شام سمجھی ایک خرچ ہوئے زہرا دیاں دیاں دا دین تے کتنا عرصہ قید رہی ہے 1 سال روایت نوے دے میزامنا نہ میں کدان کسی بندے دے لفظ پڑھیں ممبر حسین تے کھلوتا جتنا عرصہ زندہ رہی ہے جناب عالیہ برادی شہادت دے بعد جتنا عرصہ زندہ رہی ہے ستی کوئی نہیں زندگی ہوئے شاہ جی کوئی تاریخ نہیں آدھی جو 13 ضربہ دے بعد عالیہ کو نندر آئی ہوئے باکر دے بابے آکھیں مکہ دیا آئی جڑی مک گئی درباری ہن جڑے مک گئے بازاری ہن جڑے مک گئے جدن دی ولی اما تے کو سمدہ نہیں بیٹھا آئیو میرا اللہ پتر دے زخمی ہاتھ چوم گیا دی کیویں سما میری کانڈ دکھ دیئے 1 سال قید نبھائی لوگ آدھیں جو یزید نو خواب آئے جو اے محمد دیاں دیاں پورا سال خواب نہ سایا سال بعد خواب آئے حسین گواہیں وطن علیہ یہ تبلیغ ہے زینب عالیہ دی یہ خطبے ہیں زہرا دیاں دیاں دے جس شام دے ماحول کو بدلے ایڈے دردلے خطبے دیتے جو شام دے در دیوار ہلن مرد گھارے جاویں نا اور تتانا دے کیا کہ نو شام دے رزیلوں کو دوسرا تو آنکھیں جو سکار بھلا بازی کٹھا ہے میں ازد آرج کھڑا پڑتا ہوں یار سن تو ہون پتہ لگے جڑا تساں کر بھلا کٹھے وہ مہر نبوت دسا او شام دے بے حیا لوگو محمد دا پتر مرا کے زہرا دیاں عزت والیاں دھیاں جگلہ تے بازارہ چھوڑا چھوڑا تبلیغ آئی زہرا دیاں دیاں دی ممبر حسین تے کھلوتا 1 سال قید نہیں بھائی خطبے دیتے تھک گیا یزید تھک گئیاں شام دیاں فوجاں نہ تھکیاں زہرا دیاں دیاں کہیں کہیں لے زندان دے مٹی تے بے کیا کیا نانا تے دین بچ گیا یزید پچھے سپاہی کل شام دا حال دے یہ حرامیہ دے جتنا جلدی ہو سکتی ان دے زیور لہا دن پورا سال دیں بازار جو پتھر میں رہے کھا گئی تبلیغ عالیہ دی شام دے لوگوں کو اگر کچھ عرصہ عالیات دے ملک جو ہور قید رہی یہ شام دے ہاتھ چ نہ راسی یاد سچے سپاہی یاد سچے وان قیدی کو شکر حسین گواہ ڈھلی یاد رات دائی زندان دا شاجی دروازہ ہی
5 یا 6 سال دے پتر دا سر بیمار جھولی چ رکھی بیٹھا ہے، رو رو کے آدھا بیٹھا ہے، سنبھاؤ آدھرات دھم بھئی ہے، تیرا بابا کہہ دیئے کوئی امن دی جان لبھیا تے بابا تے کو سماویا۔ زندگی ہوئی اے زندان ہے میں جواب تصور باز پیو جتنا غریب ہوئے نا میں سلیم عباس سارا دیں بھائی جان پیو مزدوری کرے تے شام نو گھر بلے کوشش کر دے جو پتر نو کھانا چنگا دے لباس چنگا دے سمن واسطے نرم بستر دے آئے کرنا کر دے ڈا اپنا مزاجے قسمت باکر دے بابے سجا دی جندے پتر دا بچپن جنگلہ دے بازار چڑھل گئے میں بسم اللہ میں پہلے آکھے آج واسط نہیں آئے بندے دے واسط چھے ون قیدی کو سڑا حسین گوائے ڈلیاں در آتے ہی زندان دا دروازہ ہی ان سر رکھی بیٹھے پتر دا جولیے چھے تے سپاہی نے آکے زنجیر حالائیں آئے میدان قیدی بیمار مسافر اللہ راسی پردیسی کہیں کو کچھ نہ آکھن والا کڑیاں تو مت جا تیرے سمن دا ویلا نہیں تیری پیشی دا ویلا ہے آجو پہ جن آجو بسم اللہ تیری پیشی دا ویلا آؤ بسم اللہ ملک بس میں ایک کو توڑے انتظار کھڑا ہوں تیری پیشی دا ویلا ہے بھائی دھیان میرے پاس ہو تیری پیشی دا ویلا ہے ان پتر دے زنجیر حلائس باکر جاگ بابا کن وجنا ہے زندگی ہوئی پیشی دا ویلا ہے آئیو میں ڈالا بابا رات ڈل گئی ہے سارا دن اوکھا بازار دربار نبھائے بابا ایک کوئی پیشی دا ویلا ہے پتر دے تسے لب چم گیا دے زندگی ہوئی وقت دیاں انہ دیاں ہوں دیاں جنہ دا کوئی بچ گیا ہو بندہ امتحان لیندہ بیٹھا اس بندے نال تے میری گل ہی نہیں عزادار بندے نال میری گل ہے ان کڑی تے کڑی وجی جری نائی ستی بیرا دیاں 13 ضربان دے بعد تلیاں ٹیک کے دھی علی دی مٹی تو اٹھی باکر جی بھی کنو میں نے اماں پیشی دا ویلا ہے سجا کلا آدھ رات لے اس دربار تک کو کلنا بھیجا جس دربار 9:30 گھنٹے آدھی رہیاں چادر دے وہ میں زہرا دی دی اماں یزید میرا قاتل نہیں شام مقتل نہیں ویسا لازے دے بعد واللہ سا آئے کر نہ کر دے مزاج ان پتر کو ہاں نال ان ہاں نال ایڈی وکری تے عجیب سنگت آئی زندگی ہوئی کربلا تو جو کٹھی ہوئے مجبور اتنے ہیں جتھے پیو بویا پتر اتھیں بے جتوں پیو اٹھی ویا پتر اٹھ کھلو ویا کمر صدی کریا تھکیا سجاد پتر دیاں تلیاں جو پٹی جنا وین کر کے آکھیا بابا کمر نوا میرے پیرہ دیاں تلیاں دا رنگ بدل دا ویندہ مرحبا بس وین دربار آ کھڑا کیوں سنڈے ظالمہ دے تیرے زیور لہنا آج خیال آئی میرے زیور لہنا رامی آدھے میں کو بابے دا خون معاف کر رت ود پیس سیدہ دے میں کوئی کلہ وارث ہاں کون نہیں وارث ایک اللہ ہے ایک نانے ایک دادے ایک دادی زہرا ہے ایک او وارث ہے جڑی زندان دے مٹی دے بھائی کے بھرا دیاں 13 ضربہ دا ماتا بیٹھی کر دی میں اماں کو پوچھا سا ماں دے سامنے آ بیٹھا اماں ظالم زیور لہن دے
من گیا فاتح من گیا ونجو کو آگ فاتح مطالبے بنے دیں لٹ کر بلا بشیر مہاری شہداد سر ترے محمل وطن علیو آخری مطالبہ نہیں زندان دیا دیوار حلین رو کیا دی جدن دا تیرا بابا کٹھا ہے میں زینب رو کہیں رو مر دیتا ہے مزاج ملاوین دلے حوالے کرنا ہو گئے مطالبے جڑے پورے ہو سکتے ہیں سال بعد اعلان ہویا ہے لوگوں زارا دیاں دے زیور لے گئے دروازے تے زندگی ہوئی بیٹھن زخمی پیو تے پتر تیرا سون شام دی عورتیں جنہ دے والو کھلے ہوئے سیاہ لباس ڈوڑیاں زندان دے پاسے گئی باکر دے بابے دے نگاہ اور رات وات بھئی سیدہ دے اماں شام دیا بس دیا اکبر دی مکان دے والائی او یزدار آئے نہ کرے شاہی تیرا سو بس دی عورت ہے جنہ دے ہتھا لیا دے قدمت آئے ایک ہنسی ساتھ ضعیف حیات بن گیا دیا بی بی وہ اسا معافی منگانا ہی آئے مزاج ملاؤ میں انترے حوالے کرا لیا دی آواز آئیے کر بنوں میں معافی دیتی ہنسی ساتھ ضعیفہ بیا دیا لیا جدا پہلی دفعہ تو سے شام آئی آوے بازار جرا چڑھیرا اعلان ہویا پتھر مارو آدھی ہر کئے پتھر مارے آئین مارے جمیں مٹی دے بیٹھی آئی تلیاں ٹیکے اٹھی ہے آدھی ضعیفہ آج میرے زیور لہے گئے آدھی تیری کوئی حسرت رہے گئی ہوئے آدھی نہ میرا اکبر نہ میرا مزاج ملا اللہ عزت محمل بیٹھے بشیر اللہ آدھے سجاد راہ دو غیدر کیڑے راہ بجنائے جل سجاد نہیں بولا یدری جے محمل جو اصغر نماؤ دوین آئے آدھی بشیر یو جی راہ کوئی نہیں جڑا بڑی نیزی کبر دے وجے تیڑا لوئے نسینہ تا نہیں ہے اٹھ باندے ودے آئین ماں اللہ بھئی نہ کبر دے سرازی آئیے نہ پواندی آئیے ان رباب کبر کو ہانا لائے رو کے آدھی میرے لہ گئے زیور آج شام دے ویچ او ماں کھڑی آئی وطا آن تیارے نے تو پوچھ دی حال